عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں اوے عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں ابن خطاب جو بولن لئی لب کھول دائے عمر خطاب جو بولن لئی لب کھول دائے بن جاندا قرآن عمر جو بول دائے سبحان اللہ عمر بولے تو رب قرآن نازل کر دے ہیں او ابن خطاب جو بولن لئی لب کھول دائے بن جاندا قرآن عمر جو بول دائے کھول بخاری مسلم ترمذی مشکاتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں او پتر حلالی ماں تو جان فدا کر دے او چنگیاں نسلاں وال عمر دا حیا کر دے چنگیاں نسلاں نا چنگی تربیت جنہاں دی ہوئی ہے او عمر دا حیا کر دے باقی عمر دا حیا اللہ اکبر اے پتر حلالی ماں تو جان فدا کر دے او چنگیاں نسلاں وال عمر دا حیا کر دے عمر نو نہیں پہچانے یارو کم ذاتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں آقا بینو آزاد کراوے پیر عمر آقا بینو آزاد کراوے پیر عمر حبشی بانگ سناوے اللہ اکبر آقا بینو آزاد کراوے پیر عمر حبشی بانگ سناوے اللہ اکبر اوہ کفر نو لگیاں موت دیاں ہن سکراتاں عمر عمر ہے عمر عمر دیاں ہے عمر دیاں کیا باتاں اوہ بزنس کر مزدوری کر باویں کھوکھا لا اوہ بزنس کر مزدوری کر باویں کھوکھا لا